ربنا آتنا من لدنك رحمة سبحان اللہ وهيئ لنا من أمرنا رشدا. سبحان اللہ سبحان اللہ. میں تو نادان ہی تھا، دانستہ بھی کیا کیا نہ کیا. سبحان اللہ. خطیب ایشیا نو دنیا کتھے کتھے یاد کرے گی، نہیں لبڑ گے. صدیوں تلاش کرنا ہوئے گا، انتظار بھی کرنا ہوئے گا، لیکن شاید صدیوں بعد بھی قاری عبدالحفیظ نہ لبڑ، نہیں لبڑ گے. میں تو نادان ہی تھا، ہر بندہ دل چ کہے بے شک، میں تو نادان ہی تھا، دانستہ بھی کیا کیا نہ کیا. پر لاج رکھ لی میرے اللہ نے مجھے رسوا نہ کیا. بات دل میں ہی تھی، دل میں رہی اور کام ہو بھی گیا. ایسا کون کہ جس نے زبان کا تکلف بھی گوارا نہ کیا. کئی میری تانوں بھی تجربہ ہویا ہوئے گا کہ بندے دے دل وچ ہی کوئی ارادہ آیا تے بس اللہ نے پورا فرما دیتا، زبان تے الفاظ بھی نہیں آئے. کیوں جی؟ کتنے سال ہو گئے ایتھے سلونی چال دے لیندے پاسے نا ایک پنڈ ہے، او دا نا نہیں آندا، نواں جا نا ہے او دا، تے اتھوں دے گجر برادری دے دوست کراچی بیکری انہاں دی اپنیاں بیان سن دے، ایک کوئی کار مسلک اہل حدیث دا. تو او جناب کہنے لگے یار جلسہ کرائیے، کاری انہوں دا ٹائم لئیے. 200 سال بیت گئے، اتھے کسے مواحد بندے دا توحید والے دا بیان نہیں ہویا. تے انہوں نے ٹائم لے لیا، سٹیج لگ گیا چوک دے اندر، کوئی گھر سی، باقی سارے پنڈ دے لوگ کٹھے ہو گئے. میرا ایک شاگرد سی، وہ تقریر شروع کی تھی، انہیں میں بھی سٹیج دے بیٹھا تے اتو بارش شروع ہو گئی. میرے ذہن چ خیال آیا کہ ایتھے بیٹھ کے چلیے بارش بند ہوئے گی تے پھر بیان شروع کر لیں گے. پھر یکدم میرے ذہن چ خیال آیا، میں آکھیا 15-20 بندے ایتھے آ جان گے بیٹھ کے تے ایڈا وڈا مجمع کرو کر ہی ٹر گئے، سانو جاندا ہی کوئی نہیں، دوبارہ کسی نے آنا ہی نہیں. تے بارش وسان والے نال گل کر لئیے. سبحان اللہ. اور میرے دل چ خیال ہی آیا، لفظ دل چ بھی نہیں پورے دہرائے گئے تے بارش بند ہو گئی. میں آکھیا اللہ سونیا اے بارش وس لین دے قرآن دی اج. سبحان اللہ. اے بارش آسمانہ تو جڑی وسدی پئی ہے جدو دل کرے وسا دے. لو بارش بند ہو گئی، صبح دیاں اذاناں تک ایک چھٹ نہیں میہ دی وسی. اسی اتھوں پروگرام کر کے 2.5 گھنٹے دا خطاب الحمدللہ ہویا میرا. 2.5 گھنٹے تقریر کرن تو بعد اسی واپس نکلے تے 5 کلومیٹر پنڈ چو باہر نکلے ہیں نا تے بارش دے کھاڑ ہی رڑے پے. یعنی 5 کلومیٹر دے ایریے چ بارش دی چھٹ نہیں پئی صبح دیاں اذاناں تک. سبحان اللہ. ایسا کون کہ جس نے زبان کا تکلف بھی گوارا نہ کیا. تے بندہ جد کہے یا اللہ رب داواری فرماوے. بندہ جد کہے یا اللہ
رب داواری فرماوے دیندہ دیندہ رب نہیں تھکدا بندہ ہی تھک جاوے مولوی عبدالستار نے کمالاں کر دیاں عاجز ہو کر منگن والے رب نو لگن پیارے بہت عذابوں بخشش پاون بھاویں او گن ہارے بندے تو کچھ منگن والا دشمن وانگ دسیوے ساری عمر خدا تھی منگے او بیزار نہ تھیوے آج گالے تھے مکے گی اللہ کولوں نت منگ دعائیں سوئی دے داگے تائیں اللہ کولوں نت منگ دعائیں سوئی دے داگے تائیں غیرہ تو نہ منگ کدائیں مولا راضی نائیں اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه اہلا و سہلا و مرحبا قاری نسیم اللہ حجازی صاحب استاد القراء استاد الاساتذہ ماشاءاللہ میرے بھائی تشریف لائے اللہ تعالیٰ سارے اندر تو اڈا تشریف لینا قبول و منظور فرمائے آؤ جناب توجہ فرمانا ذرا میں عرض کیتا ہے حمد و ثنا اللہ جل جلالہ واسطے بس بھئی بس درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن مزید آسان ترجمہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ آواز آوے تو اڑی بھائی صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ وآلہ وَأَصْحَابِهِ وسلم واسطے میرے پیارے پیارے دوستوں بزرگوں ذی وقار علماء کرام قرہ حضرات حفاظ کرام اور میری قابل صد احترام ماؤں بہنوں بیٹیوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال آج دا اے عظیم الشان فقید المثال 27ویں شب 2025 دا اے پروگرام الحرمین اسلامک سینٹر فیصل آباد دا انو اللہ اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے جناب دا کلے کلے دا بچیاں دا طلباء دا میرے بھائیاں ویراں دا روحانی ماواں بہناں بیٹیاں دا اور اساتذہ کرام دا ماشاءاللہ حفاظ کرام دا جناب دا تشریف لے آنا اللہ سونا منٹ منٹ لگیا قبول فرما کے دنیا بھی بہتر بنا دے اور آخرت بھی بہتر بنا دے لو جناب بغیر تمہید دے آج بیان شروع ہوندا پہ آجے اللہ دی مہربانی دے نال اللہ رحمت الہی کی وسعت میں کی اعلان کیتا سی جمعے اندر رحمت الہی کی وسعت سبحان اللہ کتنی وسیع اللہ دی رحمت آج یہ جاننا ہے توجہ فرمانا ذرا
ادھر ویکھنا میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ آواز آوے میرے تک تواڈی آواز پہنچنی چاہیے صلی اللہ علیہ وسلم بلند آواز نال کہہ دینا بار بار کہنے دی ضرورت نہ پوے ادھر ویکھنا میں عرض کر رہا تھا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرما میری تیری امی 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 عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ قریب بیٹھیاں کوئیاں اللہ دے پیارے نبی نے فرمایا عائشہ کوئی بھی اللہ دی رحمت بغیر جنت وچ نہیں جا سکدا امی عائشہ عرض کر دیاں نے سونیاں تسی بھی اللہ دے پیارے نبی نے فرمایا ہاں عائشہ میں بھی اللہ دی رحمت بغیر جنت نہیں جا سکدا اللہ اکبر اللہ اللہ رحمت اللہ دی رحمت ہے در ویکھو اصحاب کہف نو دنیا جان دیے انہاں دے پیچھے مشرکین لگ گئے ایک مشرک بادشاہ جڑا اللہ تے اللہ دے رسول دا باغی ہے نہ رسول نو مندا ہے نہ اللہ نو مندا ہے او انہاں مبادہ نے اللہ دی توحید اپنا لئی تے انہاں دے مگر لگ جاندے نے کہندے نے پکڑو مارو انہاں نو تختہ دار تے لٹکا دیو لے آؤ پکڑ کے میرے کول اے دے جلاد لگے پلساں لگیاں مگر انہوں پہنوں پکڑن واسطے اے اللہ دے ولی دوڑے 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 ہے نوجوان نے واہ واہ او جوانیاں کیڑے پاسے صرف کردا پیا سونیا اے بھی تے جوان سننا جنہاں دی ولایت اللہ نے آسمانہ تو قرآن اندر نازل فرمائی قرآن یہ چنہ دی ولایت دا تذکرہ ہویا ہاں ہاں یہ نوجوان دوڑے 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 تے کہندے کینے دوڑے جا رہے نے جناب لکدے تے چھپ دے جا رہے نے اور کہندے نے ربنا آتینا من لدنک رحمہ انہاں نے اللہ کو رحمت منگی کہندے نے اللہ اپنی طرف سانو رحمت عطا فرما دے اور نال کہندے کی نے جناب رحمت تو بعد کہندے نے وَحَيِّ إِلَنَا مِنْ أَمْرِنَا رَشَدًا سبحان اللہ اللہ سونیاں ساڑھے واسطے آسانی پیدا فرما کوئی رائی کٹ دے اللہ نے ایسی رحمت فرمائی اللہ کریم نے غار دے اندر جدو پہنچے نے اللہ نے انہوں ڈارے نہ نیندر کتھوں آوے انہیں تتنے ڈرے ہوئے تے دوڑے جا رہے نے تے نیند آ نہیں رہی غار اندر چھپ گئے اللہ فرما دینے اسی انہاں دے کنا تے تھپکیاں دے دے کے انہاں نو سلا چھڑیا سبحان اللہ سو گئے دیکھو اللہ دی رحمت کس طرح رحمت اللہ دی آندی ہے جی جی اللہ دی رحمت کتنی وسیع ہے توجہ فرمانا او ستے رہے ایک دن دو دن چار دن نہیں او 100 دن بھی نہیں جناب 100 سال بھی نہیں 309 سال ستے رہے سبحان اللہ اللہ فرما دینے میں اپنے ولیاں دیاں جناب انہاں دیاں کروٹاں بھی آپ ہی بدل دا سا اللہ فرما دے اسی کروٹاں بھی بدل دے رہے کہ میرے ولی تھک نہ جان ایک پاسا سو نہ جائے ہے جی ایک پاسا جدو تھک جاندہ اللہ دوسرے پاسے کروٹ بدل دیں دے اور اللہ کریم نے دیکھو 309 سال حکومتاں بدلیاں دنیا آئی گئی اور کئی پشتاں جناب 10 تے 15 تے 20 پشتاں پیدا ہو کے قبرانچ چلیاں گئیاں لیکن اتنے 100 سال ستے رکھے تے اللہ کریم نے حکم دے رکھے آئے مٹی نو گھٹے نو جناب ذریعہ نو بھی حکم دے رکھے آئے کہ میں اپنے ولیاں دیاں آنکھاں کھلیاں رکھیاں نے تے ستے ہوئے نے
اکھاں کھلیاں کیوں رکھیاں کہ کوئی بندہ اچانک اتنے پہنچے ویکھے تے ویکھ کے ڈر کے دوڑ جائے. اکھاں کھلیاں تے ستے ہوئے اللہ دے ولی 309 سال انہاں دیاں اکھاں چ گھٹا تے مٹ مٹی دا ایک ذرہ بھی نہیں پہنچیا. سبحان اللہ. اللہ نے حکم دے رکھے دیکھو رحمت ہوئے تے ایسی ہوئے اللہ نے حکم دے رکھے آئے مٹی نو گھٹے نو جناب ذریعہ نو میں حکم دیتا ہے کہ میرے ولی تے میرے دوست ستے ہوئے نے میں انہاں تے رحمت ایڈی کیتی ہے انہاں دی آنکھاں کھلیاں بھی رہن گیاں تے مٹی دا ذرہ بھی 309 سال تک انہاں دی آنکھاں تک نہیں پہنچے گا. آکسیجن پہنچ دی رہے گی ہوا ضرورت دے مطابق پہنچتی رہے گی لیکن ہوا دے وچوں ذرات سارے اللہ نے سارے نو منع کر دیتا کہ کوئی میرے ولیاں دے قریب نہ جائے. سبحان اللہ. اے جے رحمت اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر ادھر ویکھنا سلمان بن عبد الملک حج کرنے واسطے مکہ مکرمہ دے اندر گئے اتھے جا کے حج کرنے تو بعد مدینہ منورہ تشریف لے گئے. ابو حازم دے نال سلیمان بن عبد الملک وقت دے حکمران دی ملاقات ہوئی ہے تے کہ جناب بہت ساریاں باتاں کی دیاں مگر میں اپنے مضمون دی بات کراں انہاں نو پوچھتے نے لوگاں دی پیشی اللہ دے دربار اندر کیڑی صورت اندر ہوئے گی کہندے نے گل سمجھ لینی تے آسان ہے جویں کوئی نیکوکار بندہ ایویں پیش ہوئے گا جس طرح کوئی بندہ اپنے کاروبار دی غرض نال جناب باہر دے ملک اندر گیا ہوئے انہیں جناب 5-7 سالہ بعد بڑی دولت اکٹھی کی تھی بہت ساری دولت. عبد الملک آکھ دینے یار باقی گلاں نو چھڈو میری کم از کم میرا پتہ چل جائے میری پیشی کیڑی صورت اندر ہوئے گی کہندے نے تے گل اللہ دے قرآن نے دس چھڈی ہے. سبحان اللہ. کہندے نے کیڑیاں ایتاں دے اندر نال ہی پڑھ دے نے ان الابرار لفی نعیم بے شک نیک لوگ اللہ دیاں نعمتاں دے اندر ہون گے وَإِنَّ الْفُجَّارَ لَفِي جَحِيمٍ برے لوگ جہنم دا بالن بن گئے. اللہ اکبر کہندے نے جناب گل عملہ تے مکنی ہے تے اللہ دی رحمت کی ہوئی اللہ کہندے نے اے وی گل اللہ دے قرآن کولوں پوچھ لینے آ کہندے نے کیڑی ہے تندر حضرت ابو حازم مسجد نبی دے امام مسجد نبی اندر اللہ قریب من الموت کافرو جناب ذو رحمت واسعہ اللہ دی رحمت بڑی وسیع ہے یعنی مولا ابراہیم نو ایک ہو جیاں خوشخبریاں کہ ہو جیاں تے فرشتے کہندے نے اللہ دے نبی جی پیارے خلیل پیغمبر ایک گل پکی ہے تے سچی ہے اللہ دی طرفوں جو ہے نا رب دی طرفوں کوئی نہیں جھوٹی ہونے والی بات ہی کوئی نہیں فرماندے نے گل کہندے نے کون اللہ دیاں اللہ دی رحمت تو اپنے رب دی رحمت تو کون مایوس ہو سکتا ہے الا مگر گمراہ لوگ بہکے ہوئے لوگ بھٹکے ہوئے لوگ او تے رب دی رحمت تو مایوس ہو جاندے نے نا امید ہو جاندے نے. مومن کیڑا ہے جڑا اللہ دی رحمت تو مایوس ہو جاوے اللہ اکبر. پھر اللہ کریم نے ایک نہیں پہلے ایک پتر بھی نہیں سی پہلے اسماعیل عطا فرمائے پھر اسحاق عطا فرمائے. اللہ والے آندہ دیکھو کیسا یقین تے کیسا اعتماد کہنے لگ گئے الحمدللہ الذی وهب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی
کہندے نے بے شک میرا رب ان ربی لسمیع الدعاء، میرا رب یقیناً دعاواں دا سننے والا ہے۔ الغرض ادھر ویکھنا، توجہ فرمانا میرے پیارے ویر، غور نال بات نو سن دیا جانا۔ میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دی اس حدیث سنان تو پہلے میں گزارش کراں، اج دے میرے خطاب اندر 9 حدیثاں بیان ہون گیاں، 9 حدیثاں ان آیات تو علاوہ 9 حدیثاں بیان ہون گیاں تے 9 دیاں 9 حدیثاں ہی صحیح بخاری شریف دیاں۔ سبحان اللہ۔ ہر حدیث تو بعد راوی دا نا ایک گل ہی مکاتی ہے۔ ادھر ویکھنا، توجہ فرمانا، میرے تیرے پیارے محبوب پیغمبر نے فرمایا مسلمان بندے نو اگر کوئی تکلیف پہنچ دیئے، بیمار ہو جاندہ ہے، گلاں سننے والی ہیں، اللہ دی رحمت کنی وسیع ہے، فرمایا بیمار ہو جاندہ ہے، تکلیف پہنچ دیئے، دکھ آندہ ہے، کوئی غم آندہ ہے، مصیبت پہنچ دیئے، مصیبت اندر گر جاندہ ہے، حتیٰ کہ مسلمانوں کنڈا بھی چبے تے او دے گناہاں دا کفارہ بن جاندہ ہے۔ سبحان اللہ۔ ایک اللہ دی رحمت ہو، ویکھتے صحیح نا، اللہ تعالیٰ او دیاں بھی نیکیاں عطا فرماندا ہے، او دا بھی اجر ملدا ہے۔ اگلی بات، رات جدو ادھی رات ڈل جاندی ہے، پچھلی رات اللہ عرش تو نیچے آسمان دنیا تے آ جاندا ہے، اللہ اور آسمان دنیا تے آ کے اللہ سونا آوازاں لاندا ہے۔ پچھلی رات ہوندی جا رہی ہے نا، ہوئی گئی پچھلی رات، ہاں جی آوازاں لگ دیاں نے، اللہ فرماتے نے ہے کوئی انجدا جڑا دعا میرے کولو منگے میں او دی دعا قبول فرما لواں۔ واہ جی واہ، اور دعا منگن والا منگتا اگر ستا پیا ہوئے تے اللہ دیاں آوازاں، رب دی رحمت دی آوازاں لگ رہی ہیں، یہ ستا پیا ہے جی۔ رات پچھلے پیر رات جدو ڈھل جاندی ہے، اللہ دی آوازاں لگ دیاں نے آسمان دنیا تے آ کے، اللہ فرماتے نے ہے کوئی جدا بندہ جڑا میرے کول منگے میں دیواں۔ منگن دی وضاحت نہیں کیڑی چیز منگے، یہ تے ساریاں ہی آ گئیاں۔ ہے کوئی میرے کولوں جناب میری رحمت منگے، ہے کوئی جدا بندہ جڑا میرے کولوں روٹی منگے، ہے کوئی جدا بندہ جڑا میرے کولوں بوٹی منگے، کوئی جناب دکان منگے، مکان منگے، گھر بار منگے، کاروبار منگے، ہے کوئی میرے کول منگن والا میرے کولوں منگے تے میں انہوں دیواں۔ سبحان اللہ۔ تیسری بات اللہ فرماتے نے ہے انجدہ کوئی گناہگار جڑا میرے کولوں گناہاں دی بخشش طلب کرے میں دے گناہ بخش دیواں۔ ایویں تے نہیں کسی آکھیا پچھلی راتی رحمت رب دی کرے بلند آواز، پچھلی راتی رحمت رب دی کرے بلند آواز، بخشش منگن والیاں کارن کھلا دے اندر ادا جناب اپنے مضمون والا حصہ ادا بھی مفہوم جہی بیان کرا۔ اللہ کریم حساب و کتاب تو فارغ ہو چکا، اللہ نے حساب و کتاب قیامت والے دن کر دیتا۔ جڑا آخری جنتی ہے، آخری بندہ جنت داخل ہونے والا، جنت جان والے عمل دے ہون گے نہیں، جہنم جان والے گناہ بھی نہیں ہون گے، دوزخ تے جنت دے درمیان کھڑا ہوئے گا۔ سمجھے سنیا جی ذرا توجہ نال، جی جی دوزخ تے جنت دے درمیان کھڑا ہوئے گا، ایدہ منہ دوزخ والے ہوئے گا، نال میرا منہ جہنم والوں پھیر دے تے جنت والوں منہ ہی کر دے۔ اللہ فرمائے گا میں تیری یہ گل مان لینا، تیری خواہش پوری کر دینا۔ کی پوری کر دینا؟ خواہش۔ خواہش نہیں کہنا، خواہش واو لکھن اندر آندا ہے، ہر زبان اندر بعض واول حروف ہوندے نے جڑے لکھن چاہندے نے پڑھن چاہندے
بڑے بڑے صحافی میں ویکھے نے بڑے بڑے علامے خواہش تے درخواست استغفر اللہ لا حول ولا قوت پتہ نہیں کیڑے مطلب جتنی دیر تک عربی نہیں پڑھو گے قرآن نہیں پڑھو گے تے پھر علم نہیں آ سکتا سبحان اللہ علم بنو کورے ہی رہو گے ہیں اللہ اکبر اللہ ادھر ویکھنا اللہ فرما دے اللہ فرما رہے نے کہ میں تیری یہ خواہش پوری کر دینا اگر دوبارہ کوئی سوال پھر تو نہیں کرے گا یہ کہے گا اللہ تیری رحمت دی قسم اللہ تیری جلالت دی قسم اللہ تیری بزرگی دی قسم اللہ میں ہون سوال نہیں کراں گا دوبارہ میرا منہ جہنم بنو ہٹا کے جنت وال کر دے اللہ جنت وال کر دین گے منہ جنت دی بہار ویکھے گا تے ٹھنڈیاں ہواواں جویں ہن چلدیاں پیاں نے جویں آپس میں شاید بٹھو کہندے سن انج لگدا جویں اج لیلۃ القدر ہی ہے ویکھے نا اے نشانیاں نے نا اللہ اکبر اللہ تے انج جناب ویکھے گا تے جنی دیر اللہ چاہے گا تے چپ رہے گا یہ گل سمجھن والی ہے ذرا تے پھر بول پے گا کہے گا اللہ تھوڑا جا جنت دے نیڑے ہی کر دے گا اللہ فرمائے گا تو بڑا وعدہ خلاف ہے وہ بڑا دغا باز ہے ویکھو میرے نال وعدے ہونے پکیاں قسماں میریاں قسماں چک چک کے میرے نال تو وعدہ کیتا ہے تے ہن وعدہ خلافی ہونے ہی کر لی یہ کہے گا اللہ میں تیری مخلوق میں جو سب تو زیادہ بدبخت میں ہی ہوں گا میں ہی رہ گیا اللہ تیری مخلوق جو سارے نالوں بدبخت اللہ دی رحمت جوش اندر آئے گی اللہ کہے گا چل ہن اگوں تو سوال نہ کری تو میں تیری یہ خواہش پوری کر دینا اللہ جنت کے قریب کر دے گا جتنی دیر اللہ چاہے گا چپ رہے گا تو پھر بول پائے گا کہے گا اللہ سونے تھوڑا جا فاصلہ ہے نال ہی دروازہ ہے جنت دا جنت دے نیڑے آیا پیا تے اندر ہی کر دے تھوڑا جا اللہ کہے گا بڑا دغا باز ہے بڑا جھوٹا بڑا فراڈیاں ہے تو بڑا ویکھ میرے نال وعدے کر کے تے ہن پھر جناب نویں سروں پھر میچ پا دیتا نالے کہندا میں سوال نہیں کراں گا کوئی اور خواہش دا اظہار نہیں کراں گا پھر تو منگ لے پھر وہی گل کہے گا اللہ تیری مخلوق وچوں میں ہی سب تو زیادہ بدبخت ہوواں گا اللہ جے تیری رحمت نہ ملی تو اللہ اکبر اللہ دی رحمت جوش اندر آئے گی اللہ فرمائے گا چل ٹھیک ہے اللہ انہوں جنت داخل کر دے گا جس نے جنت داخل ہو گیا پھر اللہ دا وعدہ ہے وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ سبحان اللہ اللہ کہے گا ہن جو چاہو گے جنت وڑ گیا ہن جو چاہے گا ملے گا اللہ اپنے وعدے کیتے نے اللہ فرماتے نے او کوئی ملے گا جو تواڈے نال وعدہ کیتا گیا ہے ہن اللہ فرمائے گا ہن تے جنت تے چلا گیا ہے ہن مانگ میری رحمت نو مانگ دیاں گن نہ سنگ ہن تے رجسٹرڈ جنتی ہو گیا ہے ہن تے جو منگے گا تینوں ملے گا اے منگے گا اللہ دیاں نعمتاں رحمت اللہ دی رحمت منگے گا اللہ عطا فرما دے گا اللہ فرمائے گا ہور منگ اے ہور منگے گا اللہ او بھی دے دے گا اللہ فرمائے گا ہور منگ سبحان اللہ یہ منگی جائے گا اللہ دیتی جائے گا یہ منگن والیاں چیزیں یہ دے کول مک جان گیاں منگن والیاں چیزاں مک جان گیاں اللہ پھر یاد دلائے گا اللہ فرمائے گا فلاں بھی میری نعمت مانگ سبحان اللہ واہ رحمت اللہ دی نہیں ایسی حدیث میرا خیال ہے نہیں سنی تسی پہلے کہ ہاں جی اللہ فرمائے گا اور فلاں نعمت بھی میری مانگ اللہ انہوں یاد دلوائے گا وہ نعمت مانگ لے گا اللہ پھر یاد دلوائے گا فلاں نعمت میری مانگ وہ بھی مانگ لے گا فلاں چیز مانگ وہ بھی مانگ لے گا اللہ دیتی جائے گا اللہ سب کچھ دے دے گا نا دے کے اللہ فرمائے گا آج جتنا کچھ تینوں دے دیتا گیا اتنا اور عطا فرمایا گیا سبحان اللہ اللہ فرمائے گا میری رحمت نال اتنا ہی اور تے دوسرے صحابی کہندے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو اتنی گل یاد ہے تے مینوں تے بھی گل یاد ہے اللہ دے نبی نے فرمایا سی
کہ جتنا کچھ تینوں منگ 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 کے یاد دلا دلا کے نعمتاں عطا کر دیتیاں گئیاں، اے دا 10 گنا تینوں اور دے عطا فرما دیتا گیا۔ سبحان اللہ 10 گنا۔ او حدیث بھی دوسری ہو جڑی ادنا درجے دا آخری جنتی، اے بھی آخری جنتی ہوئے گا۔ لو آخری جنتی نو کڈی کی جنت ملے گی، پوری زمین نو ماپیا جائے تے 10 گنا زیادہ اے دی ادنا درجے دے جنتی دی جنت ہوئے گی۔ سبحان اللہ لو جی اے جے وضاحت حدیث دی مکمل جی، سبحان اللہ، اے جے اللہ دی رحمت جی جی میرے سونے ویر توجہ فرما دیا چلا جانا۔ اے بھی بخاری دی حدیث میں دس چکیاں نا، پہلیاں 7 حدیثاں بخاری دیاں۔ میرے تیرے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر مومن نو اللہ دے عذاباں دا پتہ چل جائے کدی جنت دی امید نہ رکھے۔ مومن بندے نو اگر اللہ دے عذاباں دا پتہ چل جائے تے جنت دی کدی امید نہ رکھے، تے جے کافر نو اللہ دی رحمت دا پتہ چل جائے تے جنت تو کدی مایوس ہی نہ ہوئے۔ سبحان اللہ اے جی اللہ دی رحمت جی میرے پیارے ویر، اسے واسطے تے میں عرض کر رہا، توجہ نال بات نو سنیا جے، میرے اور تہاڈے پیارے پیغمبر حضرت محمد، زور نال کہہ دو ذرا، زور نال، صلی اللہ علیہ وسلم نے فرمایا، یہ بھی لمبی حدیث ہے، ایدا خلاصہ بھی انج بیان ہوئے گا، اللہ دے فرشتے ایہو جی محفل نو لب دے پھر دینے، پوری زمین دا چکر لگاندے پھر دینے، جتھے اللہ دا قرآن پڑھیا جا رہا ہوئے، میرے نبی دیاں حدیثاں سنائیاں جا رہیاں ہون، اے دین دی محفل اچھی پیاری محفل لگی ہوئے، ایک جی محفل دے اندر اللہ دے فرشتے تشریف لے آندے نے، محفل تو لے کے آسمان دنیا تک او منڈ دے رہندے نے، او منڈ دے رہندے نے، نہیں سمجھ آئی؟ ایویں پرانو امڈنا اے ہوندا ہے، پرانو جنج ہلا کے ہاں جی جناب جویں پہلا ہی کوئی پاندے پہنے او منڈ دے رہندے نے، اور جدوں محفل دا اختتام ہوندا ہے اللہ کول جاندے نے، اللہ نو سارا کچھ پتہ ہے، پتہ ہون دے باوجود اللہ پوچھدے نے فرشتے او کتھوں آئے ہو؟ فرشتے کہن گے اللہ الحرمین اسلامک سینٹر گلشن احرم دے اندر سمندری روڈ تے اوتھے ایک محفل لگی ہے سی، اسی اوتھوں آئے۔ سبحان اللہ اللہ فرمائے کہ اچھا وہ محفل دے وچ بیٹھن والے آن والے بندے کی آکھ رہے سن؟ اللہ تیری رحمت منگ دے سن۔ اللہ فرمائے گا فرشتے ہو انہوں نے مینوں ویکھیا؟ فرشتے کہہ گے اللہ ویکھیا تے نہیں۔ اللہ فرمائے گا پھر جے ویکھ لیندے تے پھر کتنا زیادہ رحمت مانگ دے؟ سبحان اللہ فرشتے کہہ گے اللہ پھر تو بہت ہی زیادہ مانگ دے نا۔ اللہ فرماتے نے ہور کی آنکھ دے سن، اللہ سونیا تیرے کولو جنت دا سوال کر دے سن۔ سبحان اللہ اللہ فرمائے گا فرشتے ہو کیا انہوں نے میری جنت نو ویکھیا ہے؟ فرشتے کہن گے نہیں اللہ سونیا۔ اللہ فرمان گے اگر ویکھ لیندے تے کتنی زیادہ چاہت نال میرے کولو میری جنت منگ دے، کتنی زیادہ کتنی زیادہ کتنے زیادہ ذوق شوق نال۔ پھر اللہ فرماتے نے ہور کی آنکھ دے سن، اللہ تیری جہنم کو لو پناہ منگ دے سن۔ اللہ اوہ سوال کرے گا فرشتے ہو کیا میری جہنم نو انہوں نے ویکھیا؟ اللہ ویکھیا تے نہیں۔ اللہ فرمایا جے ویکھ لیندے تے پھر کنا ڈر دے، پھر کنا ڈر دے؟ جی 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 اللہ فرمان گے فرشتے ہو گواہ ہو جاؤ، پوری محفل دے اندر جتنے بھی آئے جتنے موجود رہ گئے میں ساریاں دے گناہ بخش کے جنت دا وارث بنا چھڑیا۔ کتنی اللہ دی رحمت ہوئے، کتنی رحمت۔ فرشتہ ایک عرض کرے گا اللہ سونیا ایک بندہ میں ویکھیا وہ اپنے کام آیا، کسے نو ملوا
اپنے کام آیا محفل دے اندر انہوں بیٹھنا پہ گیا اللہ فرمائے گا فرشتے ہو گواہ ہو جاؤ اس محفل دی برکت دے نال میں او دے بھی گناہ بخش دیتے اے جی اللہ دی رحمت انہوں کہندے نے اللہ دی رحمت اجے بھی گل نہیں سمجھ آئی یہ بھی تے بخاری مسلم دی حدیث ہے نا حضرت ابو ہریرہ راوی نے دے میں جویں عرض کر رہا اللہ کریم دے پیارے پیغمبر جناب محمد سارے کہو سارے صلی اللہ علیہ وسلم میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لما قضى اللہ فرمایا ادھر دیکھو لما قضى اللہ الخلق كتب كتابا كتب كتابا كتب كتابا فرمایا اللہ اپنی مخلوق نو پیدا فرما چکیا اللہ نے کتابا لکھ دیتا کتابا اس کتاب دے اندر فَهُوَ عِنْدَهُ فَوْقَ عَرْشِ جیڑی اللہ دے عرش تے اللہ دے عرش دے اتے موجود ہے کتاب اللہ دے کول عندہو اللہ دے کول جڑی اللہ دے عرش دے اتے کتاب موجود ہے نا اللہ نے اس کتاب دے اندر لکھ چھوڑے آئے ان رحمتی سبقت غضبی فرمایا اللہ نے لکھیا دے چ میری رحمت سبقت لے گئی میرے غضب تے غصے تے رحمت سبقت لے گئی میرے غضب اور میرے غصے تے اور دوسری روایت اندر آیا ان رحمتی غلبت غضبی اللہ فرما دینے بے شک میری رحمت غالب آ گئی میرے غضب تے میرے غصے تے اللہ گھٹ ذرے تھی رحمت رب دی جے تشریف لے آوے گھٹ ذرے تھی اے میں پھر ایک حدیث سن لو آخری جناب یعنی آخری دو حدیثاں تو پہلے والی 7ویں نمبر دی حدیث سنو ذرا اللہ اکبر میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دی رحمت دے 100 حصے کنے حصے اللہ دی رحمت دے 100 حصے انہاں 100 حصیاں چو ایک حصہ اللہ نے انسانات جنات حیوانات زہریلے جانورات حتیٰ کہ وحشی جانور بھی اپنے بچیاں نال جڑا پیار کر دینے اسے ایک حصے رحمت دی وجہ تو ایک حصہ صرف نازل کیتا ہے اللہ نے اللہ اکبر فرمایا باقی 99 حصے رحمت دی اللہ نے اپنے کو رکھے نے یرحم بها عبادہ یوم القیامہ سبحان اللہ اللہ اس 99 حصیاں دے نال اپنے بندیاں تے قیامت والے دن رحمت فرمان گے اللہ اللہ اکبر ہن تو میرا خیال ہے کوئی بندہ بھی مایوس نہیں ہو سکتا اللہ دی رحمت تو ایسیاں گلاں سن کے تے دل ایڈا ہو جاتا بندے دا بندہ کہندا ہے اللہ تیرے نال کسی نوں شریک بھی نہیں ٹھہراندے تے اللہ سونے تیرے نبی دیاں سنتاں بھی اپنانے جو تھوڑے بہتے عمل جننے ہوندے نے اسی کرنے تے بس تیری رحمت نال ہی گل بننی
اللہ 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 جی جی ادھر ویکھنا فرمایا اللہ قیامت والے دن یرحم بہا عبادہ یوم القیامہ اللہ قیامت والے دن وہ 99 حصیاں دے نال اپنے بندیاں دے فیصلے فرمان گے اس دن استعمال کرن گے اللہ ہاں جی جی تے دوسری حدیث مسلم شریف دی حدیث دا ٹچ ہویا او دے جتنی حدیث بیان کرنے تے بعد ایک جملے دا اضافہ ہے کہ اللہ کریم اس دن او جڑی ایک حصہ رحمت جانوراں تے جس جنات انساناں تے چرندیاں تے پرندیاں تے درندیاں دے اندر جو اللہ نے نازل فرمائی ہے اس دن تے سارے ختم ہو جان گے کیوں جی اور رحمت دا ایک حصہ بھی اللہ اپنے کو لے کے پورے 100/100 رحمت دے حصیاں نال اپنے بندیاں چ فیصلے فرمان گے پوری 100 کر لیں گے رحمت اللہ پوری 100 درجے 100 حصے رحمت 100% رحمت اپنے کو لے کے اللہ اپنے بندیاں نال فیصلے فرمان کوئی بندہ بھی نہیں رہے گا انشاءاللہ کوئی بندہ نہیں رہے گا اللہ دے فضل نال جی جی میرے پیارے ویر اس واسطے تے میں عرض کر رہا نا گھٹ ذرے تھی رحمت رب دی جے تشریف لیاوے دفتر کالا بدیاں والا جاندہ نظر نہ آوے جی جی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ عمر بن خطاب والی جڑی روایت ہے یہ بھی تے میں دسیا بساریاں بخاری شریف دی حدیثاں نے مسلم اندر بھی موجود ہے ایک جنگ دے موقع تے قیدی آئے نے قیدیاں اندر ایک عورت ہے حضرت عمر فرماتے نے اس عورت دی چھاتی جو دودھ نکل رہا ہے دودھ ڈلدا پھردا ہے دوڑی پھردی ہے دوڑ دی چکر لگان دی اگر کوئی قیدیاں چ بچہ نظر آندا ہے انہوں بھج کے دوڑ کے پکڑ لیندی ہے تے چھاتی نال لگا کے دودھ پلانا شروع کر دیندی میرے نبی نے فرمایا صحابیوں اس عورت نو اگر اختیار دیتا جائے کہ اپنے بچے نو آگے چ نہیں سٹنا اگر نہ سٹن دا اختیار ہووے کیا یہ اپنے بچے نو آگے وچ پھینک دے گی آگے سٹے گی صحابہ کہندے یا رسول اللہ اتنے سوال ہی پیدا نہیں ہوندا اللہ دے نبی نے فرمایا اللہ اس عورت نالوں بھی اپنے بندیاں تے زیادہ مہربان اے جے رحمت ہے جی ان رحمت اللہ قریب من المحسنین وہ تے میں نے جملے بار بار یاد آن گے فَقُلْ رَبُّكُمْ ذُو رَحْمَةٍ وَاسِعَةٍ تیرا رب بڑی وسیع رحمت والا ہے ادھر کو آخری حدیث آ گئی جی جی ادھر آبی حضرت عبداللہ بن عباس یہ بھی بخاری شریف دی اللہ اپنے بندیاں دیاں نیکیاں تے برائیاں لکھ دے نے نیکیاں تے برائیاں لکھیاں جا رہی نے نیکی دا ارادہ کیتا ہے نیکی دا نیکی کیتی نہیں فرمایا ارادہ کیتا ہے تے ایک نیکی لکھ دیتی گئی جی نیکی کر گزریا ہے تے 10 نیکیاں تو لے کے 700 نیکیاں تک ایدے تو ہی زیادہ واللہ یضاعف لمن یشاء اللہ جے دے واسطے چاہندا ہے 700 نالوں بھی ایک نیکی کیتی ہے 700 نیکیاں نالوں زیادہ جتنا کتنا کا زیادہ بندیا جتنا تیری نیکی اندر خلوص زیادہ اتنا دیاں نیکیاں زیادہ بڑھ جان گیاں لکھ دیندا ہے لکھیاں جا دی
تے برائی دا ارادہ کیتا، برائی لکھی گئی، بولو بولو، برائی دا ارادہ کر لیا، نہیں لکھی گئی، ویکھو اللہ دی رحمت کتنی ہے، برائی دا ارادہ کیتا تے برائی دا ارادہ کرن تو بعد اگر وہ ارادہ چھڑ دے میں وہ برائی نہ کریں، ہاں جی، پھر بھی ایک نیکی لکھ دیتی جاندی، برائی تو بچڑ دی، پھر ایک نیکی، جی جی، تے جے برائی کر گزرے آئے تے پھر ایک لکھی گئی ہے، ایک حدیث اندر میں پڑھے ہے، 6 ساعات برائی ہو گئی ہے، گناہ ہو گیا ہے، اللہ نے 6 سیکنڈ 6 لحظے 6 لمحے برائیاں لکھن والے فرشتے نو حکم دیتا ہے سونیا، اور فرشتیاں قلم چک کے رکھی، 6 سیکنڈ برائی لکھنی بھی نہیں کر ہون تو بعد بھی، تے جے بندہ رب اگے رو پوے معافی منگ لوے، فرمایا پھر بھی لکھن دی لوڑ نہیں، تے جے وہ ٹائم گزر گیا تے ایک برائی لکھ دیتی گئی ہے، برائی لکھن تو لے کے سکرات لگن تک، سورج مغرب والو طلوع ہونے تک توبہ دا دروازہ، رحمت دا بوا پھر کھلا، اے جے رحمت، ادھر ویکھنا ایک اللہ دے نیک بندے، ایک مثال دے کے بھائی کو بندے دا تذکرہ کر کے پھر ویکھیا جی گل، ادھر ویکھو سیدنا حضرت ایوب علیہ السلام بیماریاں نے اتنا زیادہ مجبور کر دیتا ہے، جان دے ہو نا، اللہ نے پہلے حضرت ایوب علیہ السلام نو بڑی صحت دیتی، بہار بڑی لائی، اللہ نے کدرے بھیڑاں دے جڑ، بکریاں دے جڑ، جناب بیلاں دیاں جوڑیاں، اونٹاں تے گاواں تے مجھاں، بڑا کچھ عطا فرمایا، بیویاں عطا فرمائیاں، بیٹے عطا فرمائے، بیٹیاں عطا فرمائیاں، اللہ نے بڑا کچھ دیتا۔ حضرت ایوب علیہ السلام جناب فراوانیاں دے ویلے جدو سوکھے دن سن، ادوں بھی الحمدللہ الحمدللہ اللہ دیاں حمداں تے ثناواں بیان کر دے نے، اللہ دیاں حمداں ہی پڑھ دے رہندے نے، جناب اللہ نے ایک دن آکھیا شیطانہ او ملونا شیطانہ، تو آکھدا سے انسان اینو پیدا کر کے کی کرنا ہے، فساد کرے گا، بپا کرے گا، اے ویکھ میرا بندہ ایوب، دیکھو کیویں اللہ نے فرمایا ویکھ میرے بندے ایوب نو کیویں میرے ذکر کردا ہے، اللہ سونے ہاں کیسا پیارا بندہ بنایا حضرت ایوب نو، اللہ دے ذکر کردے رہندے نے، سب تو زیادہ اس ویلے حمداں ثناواں اگر آسمانہ بننے چڑھ دیاں نے تے حضرت ایوب دیاں چڑھ دیاں، دولت بھی بڑی دیتی، ایتھے تے ماڑا جے پیسے مل جان تے مسجد دا راہ بھول جانا، پھر کون مولوی تے کون کاری، جنہ چر پیسے نہیں پھر کاری صاحب دعا کریا جی، ہیں جی جلے پیسے آ گئے وافر پھر کاری بھی کون، کاری کی لگدا ہے تے پھر مسجد کی لگدی ہے، اللہ ہوندا کون ہے، اے ساڈا تے اجدا صاحب ہے نا، لیکن ویکھو اللہ دے بندے حضرت ایوب علیہ السلام اللہ دی حمداں تے ثناواں بیان کردے نے، تے اللہ نے فرمایا شیطانہ او ملونا تو کہندا سے اے بندہ فساد کرنے گے تے میرا بندہ ویکھ ایوب کس طرح میری حمداں ثناواں بیان کردا ہے، کیویں مینوں یاد رکھدا ہے، تے شیطان کہندا اللہ تو اینو دتا ہی بڑا ہے، نوازیا بڑا ہے تے تیرا نام نہ لوے تے ہور کی کرے، اللہ نے فرمایا او ملونا شیطانہ جڑے میرے ہویا کردے نے او میرے ہی ہویا کردے نے، ہر حال اندر جا تینو اختیار ہے، انو ازمال ہے، شیطان نو اختیار دے دتا گیا ہے، ایک روایت اندر ہے انہیں پھونک ماری، حضرت ایوب علیہ السلام نو بیماریاں شروع ہو گئیاں، دوسری روایت اندر انگوٹھے تے انہیں اپنا گندا ناپاک لعاب لگایا، حضرت ایوب علیہ السلام نو بیماری گھر کر گئی، بیماری گھیر لے گئی، حضرت ایوب علیہ السلام ایویں سوکھ سوکھ کے تیلا ہی اندے چلے گئے، بیماری سارے جسم اندر پھیل گئی، تے اپنی بیویاں نو اکٹھیاں کر دے نے، کہندے نے میری او بیوی پتہ نہیں میں کس حال اندر رہنا ہے، میرے نال ایویں مصیبتاں بڑیاں پھرو گیاں، جاؤ تانوں اجازت ہے، میں تو طلاق لینے چاہندیاں ہو، اپنے میکیاں تے گھر جانا چاہندیاں ہو تے جا سکدیاں ہو، 3 چلیاں گئیاں، ایک بیوی رحمہ باقی رہندی ہے، رحمہ او دا نام بھی رحمہ ہی سی نا، باقی رہندی ہے نا، کہندی ہے پیارے ایوب
پنجے انگلیاں اکو جیاں نہیں ہویا کر دیاں میں نیکاں دی جائیاں تو آڈا جدو تک سا چلدا پیا ہے میں دروازہ چھڑ کر کے نہیں جانا اللہ خدمتہ کر دی پھر دیئے ادھروں جناب شیطان نے ان وقت آج جو مل گیا انہیں زلزلہ لیا کے چھت گرائی سارے دے سارے مال ڈنگر سارے ہی مر گئے سارے سب کچھ ختم ہو گیا تے مسکینہ جیسا منہ بنا کے حضرت ایوب علیہ السلام دے کول آ گیا تے کہندا کہ یہ بابا جی علی محمد سمسام نے کمال نہیں کر دیا شیطان کہندا ہے حضرت ایوب علیہ السلام نو شیطان کہندا ہے جس مال تے ڈنگر تیرا نہیں گئے چھڑیا تو اسے دے اگے میں چھوڑا گئے اڈیا کہندا ایوب ویمو رب نے کڈیا ہن ہو گیا دل ایک تھائی اتنا کچھ دیتا ہے نا اتنا کچھ دیتا ہے ایک دن گن لگ گئے بیلان دیاں جوڑیاں 5000 تو بد گئیاں گن دیاں اثر دی نماز لیٹ ہوگی کہندے اللہ میں کی کرنا ہے اس دنیا دا میری نماز ہی لیٹ ہو گئی کہندے نے اگے کسے ویلے چیتا ڈنگراں ول جامدا لگن پیارے جاندا دل گھبرامدا ہن ادھروں خلاصی مل گئی شکر ادام دا ہن ہو گئے دل ایک تھائی حضرت ایوب علیہ السلام کہندے نے الحمدللہ الحمدللہ پھر شیطان انہاں دے بچیاں بل گیا ہاں جی جناب 8 بیٹیاں 8 بیٹے 16 دے 16 بچے بچیاں انہیں چھت گرا کر کے مار دیتے یہ 16 جنازے اٹھے حضرت ایوب علیہ السلام دے گھروں بیک وقت 16 جنازے جناب بیٹے تے بیٹیاں نو دفن کرنے دے بعد سجدے اندر ڈگ دے نے کہندے نے الحمدللہ الحمدللہ شیطان پر آ کے کہندا اللہ کہ وہ جائے بنایا ایوب نو تو ایتا تیرا دروازہ ہی نہیں چھڑدا الغرض حضرت ایوب علیہ السلام دی بیوی لوگاں دے برتن مانج کے بھانڈے مانج کے کپڑے دھو کے جھاڑو دے کے کپڑے دھو کر کے اور اپنے بیمار شوہر دی روٹی دا انتظام کر دیا پھر دیا نے ایک دن ایک امیر ترین عورت دے گھر گئیاں جناب حضرت رحمہ دے وال اللہ دی طرفوں گولڈن وال سنہری وال بڑے خوبصورت یہ دی نظر پئی تے کہندی رحمہ کتنے سونے تیرے وال ایک مینوں لٹ والاں دی دے دے روٹیاں جتنیاں دل کردا لے جا اگے آ گئیاں اگلا دن گزریا پھر والاں دی لٹ دے دی اگلا دن گزریا ایویں دیندیاں رہیاں روٹیاں دیندیاں رہیاں ایک دن حضرت ایوب علیہ السلام دی نظر پئی فرماندے نے رحمہ تیرے وال کدھر گئے سچی سچی گل کرتی سچی سچی بات حضرت ایوب علیہ السلام بیمار پے ہوئے منجی تے ٹوکرے اندر چار پائی جے ٹوکرا ہے تے تاں چار پائی تے تاں تے نظر آندے ہی نہیں اتنی زیادہ بیماری لیکن اس بیماری دے باوجود غیرت کنی سی غیور ہوندا ہے پیغمبر غیور تے رحمہ نے یہ کام کیتا ہے تے کہندے نے رحمہ مینو صحت ہو لین دے میں تینو اس جرم دے بدلے 100 کوڑے ماراں گا اللہ اکبر اللہ رحمہ کہندیاں نے سونے ایوب صحت تے کھولوے اللہ تو انو صحت دے دے وے تسی جتنے دل چاہے کوڑے مار لینا اللہ باہر گئیاں ہویاں کاروبار تے لکڑیاں لین واسطے یا اور کم گئیاں ہویاں ادھروں پچھوں حضرت ایوب علیہ السلام دے کزن حضرت ایوب علیہ السلام دے چچا زاد بھائی گلاں کرن لگ گئے کہندے ویکھو ساڈا بھائی کہندا میں نبی ہاں اللہ دا نبی ہوندا تے دا انج دا حال ہوندا اللہ
تانے مارنے شروع کرتے. یہ تانا کھا گیا حضرت ایوب نو. حضرت ایوب نے کوک ماری کہندے نے اللہ ہن تے تیرے انتخاب تے بھی جناب شک ہون لگ گیا ہے. اللہ سونیا اللہ جی مینوں صحت عطا فرما دے. آواز کیویں ماری؟ اللہ نے انہوں اپنا قرآن ہی بنایا ہے. وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ اپنے اللہ نو آواز مار دینے جی جی انی مسنی الضر وانت ارحم الراحمین. اللہ تو مہربانہ تے مہربانے رحمت منگ دینے اللہ کولو. اللہ کریم نے کی فرمایا فاستجبنا له فکشفنا ما به من ضر وآتیناه اہله ومثلهم معهم رحمتا من عندنا. اللہ نے فرمایا اسی اپنے ایوب تو ساری بیماریاں دور کر چھڑیاں. اللہ فرمایا اپنے ایوب نو اللہ کریم نے فرمایا وَآتَيْنَاهُ أَهْلَهُ آل و عیال بھی دے چھڑے مال بھی دے چھڑے. وَمِثْلَهُمْ مَعَهُمْ انہاں پہلے مالاں دی طرح اللہ نے اتنا اور بھی عطا فرما چھڑیا. انہاں دی مثل وَمِثْلَهُمْ کوئی اشکال نہیں ہے دے اندر ترجمہ ہے نا. وَمِثْلَهُمْ مَعَهُمْ اس کی مثل یعنی پہلے مال اور اہل و عیال ان سب کی مثل اللہ نے اتنا اور بھی عطا فرما چھڑیا. وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِّنْ عِنْدِنَا اسی اپنی طرفوں رحمت عطا فرمائی حضرت ایوب نو تے کلے ایوب نو نہیں. وَذِكْرَى لِلْعَابِدِينَ. سبحان اللہ. اللہ کریم نے فرمایا قیامت تک میرے کو رحمت منگن والیاں نو رحمت ملدی ہی رہے گی. سبحان اللہ. ایویں اللہ ایوب تے جویں رحمتاں دے می پائے رحمتاں دے می پیندے ہی رہن گے. جی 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 ادھر ویکھو سورہ صاد آ جاندا ہے پڑھن سنن والیاں نو سواد. سورہ صاد ہے ہی اس طرح دی. اللہ اکبر. ویکھنا ذرا اللہ فرما دینے وَاذْكُرْ عَبْدَنَا أَيُّوبَ. سبحان اللہ. ذکر کرو میرے بندے ایوب دا میرے پیارے محبوب آمنہ دلال. وَاذْكُرْ عَبْدَنَا ایوب میرے بندے ایوب دا ذکر کرو. اللہ فرماتے ہیں میرے نبی دے صحابیو میرے بندے ایوب دا ذکر کرو. عبدانا ساڑھے بندے ایوب دا ذکر کرو. وہابیو اللہ فرماتے ہیں ساڑھے بندے ایوب دا ذکر کرو. تمام مسلمانوں تابعیو تبا تابعیو محدثین کرام ائمہ کرام اولیاء اللہ سارے دے سارے علامہ احسان ذکر کر میرے ایوب دا. علامہ حبیب الرحمن یزدانی ذکر کر میرے ایوب دا. خطیب شیعہ و یورپ ذکر کر میرے ایوب دا. آج قاری محمد یعقوب فیصل آبادی ذکر کر. اللہ فرماتے ہیں میرے ایوب دا. وَاذْكُرْ عَبْدَنَا ایوب او ذکر کیے اذ نادا ربہ انی مسنی الشیطان بنصب وعذاب.
اللہ شیطان نے چونکا مارے کیڑیاں مصیبتاں اندر عذاب اندر مبتلا کر دیتا ہے. اللہ کریم نے کی فرمایا وَوَهَبْنَا لَهُ أَهْلَهُ وَوَهَبْنَا لَهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ اسے گل پھر دہرایا اللہ وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِنَّا اوتھے میں نے اندے نا سی تھے منا اوے اللہ کریم نے مال اہل و عیال سب کچھ دے چھڑے آئے اور نال اللہ کریم نے جناب اس طرح انہاں دی مثل اور بھی عطا فرما چھڑیا. یہ سارا کچھ کیوں سی وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِنَّا. اللہ فرماتے ہیں ساڑی طرف رحمت سی وَذِكْرَ أُولِي الْأَلْبَابِ یہ تے سبق عقل والے واسطے سبق بن گیا. ایویں رحمت منگ دے رہن گے تے مل دیاں رہن گیاں. اللہ فرمایا سونیا میرے کول منگیا ہے وال اللہ دس دے نے. اللہ فرمایا اُرْكُضْ بِرِجْلِكَ هَذَا مُغْتَسَلٌ بارد وشراب. اللہ فرماتے نے سونیا مار پیر دی ٹھوکر ماری تے اتھوں چشمہ پانی دا چشمہ. اللہ فرمایا ہاذا مغتسل بارد وشراب. اے چشمہ نکل آیا انو پیویں گا تے اندرونی بیماریاں ختم تے نہائیں گا تے بیرونی بیماریاں. سبحان اللہ. حضرت ایوب دیکھو کیڑی رحمت. حضرت ایوب علیہ السلام نے پانی پیتا او دے نال نہاتے بھی نو جوان بن کے چار پائی تے بہ گئے. بی بی راما گھر آئیاں ویکھ دیاں نے ایتھے تے ایوب ہے ہی کوئی نہیں. ایتھے تے ایک نوجوان بڑا خوبصورت نوجوان بیٹھا ہوا ہے. اچانک نظر پئی پہلی نظر تے منہ تے پلہ کر لیا. واہ لوکاں دے برتن مانج دیاں پھر دیاں نے بھانڈے مانج دیاں پھر دیاں نے ہے جی اور کپڑے دھو کے جھاڑو دے کے لوکاں دے ہیں. اللہ اکبر. اللہ روٹیاں پکا کے لوگاں دیاں اپنے شوہر دی روٹی دا انتظام کر دیاں پھر دیاں لیکن پردے دی حالت اندر. واہ جی واہ ہے جی منہ تے پلہ کر کے کہندیاں نے وے میرا تے ایوب لیٹیا ہویا سی. حضرت ایوب علیہ السلام فرماتے نے رحمہ اللہ دی طرف رحمتاں بس پئیاں. اللہ نے دل لوٹا چھڈے دے بدل دیندا ہے. اللہ نے دیاڑے سولے کر دیتے نے. میں ہی تیرا ایوب ہاں. اللہ نے بیماریاں تو نجات عطا فرما چھڈی. رحمت سمجھدیاں سنے دنیا دا اصول ہے اتنی جلدی بندہ اتنا بیمار کس طریقے نال 100% درست ہو سکتا ہے. تے حضرت ایوب علیہ السلام نو کہندیاں نے بے میرے نال ایہو جیاں گلا کرنا تے مذاق کرن تے اتریاں ہوئے ہیں. میں تے اگے بڑی دکھی آ رہی ہاں میرے نال مذاق نہ کر. میرا ایوب تے ہڈیاں دی مٹھ بنیا گیا انہوں کدرے بگیاڑ دے نہیں اٹھا لے گئے. حضرت ایوب علیہ السلام فرماتے ہیں رحمان میں ہی تیرا ایوب ہاں. ادھر ویکھ اللہ نے تیری شہادت واسطے انگوٹھے تے زخم دا نشان باقی رکھے آئے. اگے ہو کے رحمان نے ویکھیا تے کہندیاں نے لگدا تے میرا ایوب ہی ہے. چہرے تے نظراں پائیاں نوجوان جوانی والی صحت والا ایوب سجدے چ ڈگ پئیاں کہندیاں نے الحمدللہ الحمدللہ
اللہ دیاں حمداں تے ثناواں بیان کر رہی نے، ادھروں شیطان کھڑا ہو کے دور پہاڑیاں تے روندا چلاندا ہے، جناب سر اندر مٹی پاندا ہے، سوا پاندا ہے، ایویں جناب بھر بھر کے بک مٹی دے پاندا ہے، وال نوچدا ہے، کہندا ہائے ہائے اللہ کے وہ لوگ بنائے نے تو اپنے پیار والے جڑے تیرے نال پیار کرن جاندے نے۔ اللہ اکبر۔ اللہ کریم نے فرمایا ادھر ویکھو صحتاں مل گئیاں، تندرستیاں مل گئیاں۔ حضرت ایوب علیہ السلام نو یاد آیا، کہندے نے رحمہ میں قسم کھادی سی تینوں کوڑے ماراں گا، رحمہ کہہ دیا نے بسم اللہ، میرے اللہ نے میرے تے انعام فرمائے نے، میرا شوہر صحیح ہو گیا ہے، تندرست ہو گیا ہے، آؤ کوڑے جتنا دل کردا ہے مار لو۔ آسمانہ تو آواز آئی، اللہ نے فرمایا میرے شیخ نوید صاحب، آسمانہ تو آواز آئی، اللہ نے فرمایا میرے ایوب تینوں قسماں پوریاں کرنیاں تے یاد آ گئیاں، میری بندی رحمت دیاں راتاں جاگنیاں یاد نہ آئیاں۔ اللہ اکبر، راتاں جاگنیاں یاد نہ آئیاں۔ میرے بندے ایوب میں اپنی بندی نو کنڈے جلی تکلیف نہیں ہون دینی، اور تینوں قسم بھی واپس نہیں لینی پینی، الفاظ بھی واپس نہیں لینے پینے، قسم دا کفارہ نہیں دینا پینا، قسم توڑنی بھی نہیں پینی، میں بل آپ دس دینا۔ خذ بیدک ضغثا، ایویں بہاری دے تنکیاں دا 100 تنکے لے لے تے مٹھا بنا لے، فضرب بی ایویں مار چھڑ بس، ولا تحنث قسم بھی نہ توڑ۔ گل نہیں سمجھے؟ اللہ نے فرمایا میرے ایوب میں تینوں الفاظ واپس لین دا بھی نہیں کہندا، قسم دا کفارہ بھی تینوں نہیں دینا پینا، کیوں جو الا وجدناہ صابرا، اللہ فرما دینے اسی اپنی ایوب نو جدوں بھی پایا تے صبر کرن والا ہی پایا، اس واسطے ایوب ازمایا ہویا ہے تے ایوب نو الفاظ بھی واپس نہیں لینے پینے، کیوں جو غیرت دی وجہ کر کے ایوب نے آکھیا سی میں کوڑے ماراں گا، ادھروں اپنی بندی نو کنڈے جلنی ذرہ برابر تکلیف بھی نہیں ہون دینی، بس او تنکیاں دا مٹھا انج مار چھڑیا، کوئی کنڈے جنی تکلیف بھی نہیں ہوئی۔ اللہ فرمایا سونیا قسم بھی نہیں ٹوٹی تیری، اے دی وجہ سی نا انا وجدناہ صابرا، تو تانوں جدوں بھی پایا ایوب نو صبر کرن والا پایا، نعم العبد نعم العبد نعم العبد۔ اللہ فرما دینے میرا چنگا بنتا ایوب، تے چنگائی کیڑی سی انہو اواب، مڑ مڑ رجوع کردہ تے رب وال کردہ، خوشیاں اندر بھی اللہ دی شکریہ ادا کردہ ہے، الحمدللہ دیاں فضاں از آوازاں بلند ہوندیاں نے تے غم آندے نے تے پھر بھی الحمدللہ، ہر ویلے مڑ مڑ میرا بوا آ کے ملدا ہے، میرے وال رجوع کردا ہے، انہو اواب، ایسی چنگائی میرے ایوب۔ حسیاں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، حسیاں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، پر تو نے دل آزردہ ہمارا نہ کیا، ہم نے تو جہنم کی بہت کی تدبیر، پر رحمت نے تیری گوارا نہ کیا۔
اے جی فَقُلْ رَبُّكُمْ ذُو رَحْمَةٍ وَاسِعَةٍ، اللہ کی رحمت بڑی وسیع، رحمت الہی کی وسعت۔ اللہ تعالیٰ اپنی رحمت نال میرا بیان کرنا، جناب دا تشریف لے آنا قبول و منظور فرمائے۔ اللہ راضی نہیں نظر آ رہے کوئی تھر پار کر تو لوگ تو پتہ ہے پوری روئے زمین تے تہاڈا پروگرام اے نشر ہو رہا ہے، سن رہے نے پوری روئے زمین تے لوگ جڑے جڑے پیار کرنے والے، ایک دو چار نہیں ہزاراں دے حساب نال ماشاءاللہ۔ تے اے جناب تھر پارکر اور جڑا سندھ دا علاقہ ہے تھر پارکر، اتھو عبد الخالق صاحب نے میرے بہت اچھے دوست نے، اللہ تبارک و تعالیٰ اپنی رحمت نال انہوں نے دعاواں دی درخواست کی تھی، ضرور کران گے۔ ہیں جی طالب علم عبداللہ دے والد ہیں جی او جناب سعودیہ ہیں جی کام دے لحاظ نال پریشان نے، اللہ انہاں دی پریشانی دور فرماوے۔ ریاست علی صاحب نے انہاں دے والد، ٹھیک ہے نا، عبداللہ دے والد، اللہ تعالیٰ او دا کام بہتر بنا دے وے۔ تے اے جڑے نے ہیں جی والد ہیں جی کنہ دے آخر صاحب دے والد ہیں جی، انہاں دے والد اور انہاں دی بہن، انہاں واسطے مغفرت دی دعا کرنی ہے۔ اللہ تبارک و تعالیٰ اپنی رحمت نال قبول و منظور فرمائے۔ تے آخری جمعہ جڑا کل آ رہا ہے نا سویرے، بلکہ اج ہو گیا ہن، کل کتھوں اج والا جمعہ، اے تہاڈا پیارا جا خطیب جہدا نام خطیب ایشیا دے نام تے رکھیا سی، قاری عبدالحفیظ، میرا بیٹا بڑا بیٹا، او پڑھائے گا اللہ دے فضل نال۔ ایتھے جمعہ اج والا جمعہ جڑا نا جمعۃ الوداع انشاءاللہ وہ پڑھائے گا اللہ، اور عید دا خطبہ ناچیز ادنا جا طالب علم ایتھے ہی عرض کرے گا انشاءاللہ 7 بجے عید ہوئے گی، بیٹے عید دی نماز 7 بجے ہوئے گی بھی، سارے ٹائم نال تانوں پتہ ہے وقت نال۔ ہاں میں دس دیتا جی، ہاں تسی اپنے کام سے مصروف۔ تے جی جناب اللہ کولو دعا کریے اللہ اپنی رحمت نال ساری دنیا اور آخرت دونوں جہان بہتر بنا دے۔ آؤ اللہ دی رحمتہ منگیے پھر۔ ہاں جی الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم، ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ، ربنا اصرف عنا عذاب جہنم۔ ہاں بالکل ٹھیک۔ حاجی ادریس صاحب میرے بڑے دوست سن، اے مقبول صاحب سمن آباد علیہ، انہاں دے والد گرامی میاں اشرف صاحب، اللہ انہاں دی بھی مغفرت فرما۔ جتنے بھی سن داود پہلوان بھی ہیں جی، نیفا پہلوان، سارے ساڑے دوست پیارے جتنے بھی چلے گئے دنیا تو اللہ سب دی مغفرت فرمائے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم، ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ، ربنا اصرف عنا عذاب۔ اللہ کام ٹھیک ہے جی۔ اسامہ دی چچی واسطے دعا کرنی، اللہ انہوں صحت دے وے۔ تے اسامہ بیٹا ساڈا شاگرد دیے، وہ دے انگلینڈ پیپر نے، اللہ تعالیٰ وہ دے کامیاب کرے جی۔ آؤ ساریاں دعاواں، ساریاں اجتماعی دعاواں ہو جان گی انشاءاللہ۔ اللہ تعالیٰ اپنی رحمت نال جتنے بیمار نے، جتنے پریشان حال بندے نے، ساریاں دی پریشانیاں دور فر اللہ بیماران سے کاملہ عاجلہ عطا فرما، تو کھیارے بندے دے دکھ دور فرما۔ عرش والیا اللہ میرے والدین سمیت جنہ جنہ دے والدین بھیڑا بھائی عزیز و اقارب، میرے استاد جی خطیب ایشیا سمیت دیگر اساتذہ کرام جنہ جنہ دے جو فوت ہوئے نے، اللہ سارے نو بخش دے، اپنی رحمت نال سارے دی قبرانو جنت دے باغ بنا۔ عرش والیا اے سارے دوست بڑی محبت نال بڑے پیار نال ماشاءاللہ تشریف لے آئے، تشریف فرما رہے، دل جمی دے نال انہاں لوگاں نے بیان سنیا، اللہ اپنی رحمت نال انہاں سارے دوستاں دا تشریف لے آنا قبول و منظور فرما۔ جو دلاں چ نیک ارادے گزر رہے نے اللہ سارے دے سارے ہی پورے فرما، نیک خواہشات سارے دیاں ساریاں ہی پوریاں فرما۔ عرش والیا راضی ہو جا اللہ اپنی رحمت نال بے اولاداں نو اولاد عطا فرما، جنہاں کول اولاد نہیں اللہ انہاں نو اولاد دے دے، بیٹیاں نے بیٹے بھی عطا فرما، اللہ اولاداں نو نیک اور صالح بنا یا اللہ۔ جنہاں کولے گھر نہیں انہاں نو اپنے ذاتی گھر عطا فرما، اللہ جنہاں کولے کاروبار نہیں انہاں نو کاروبار عطا فرما دے۔ عرش والیا جو
جو جو نیک خواہشات نے سارے دیاں ساریاں پوریاں فرما عرش والیا اللہ اسی تیرے درد منگتے ہیں تیری رحمت دے طلبگار ہاں اللہ اپنی رحمت دے می پا دے اپنے بندیاں دیاں نیک تمنا ساریاں پوریاں فرما دے عرش والیا راضی ہو جا جدوں تک زندہ رکھیں بڑی شان نال مارے تے ماری پختہ ایمان نال اللہ خاتمہ ایمان تے فرما مرد ویلی کلمہ نصیب فرما اللہ میاں باقر رحمت اللہ علیہ دے جملے میں جڑے جوڑے نے میں آکھے اللہ ساڑیاں اولاداں چوں قیامت تک واسطے کوئی ایک بھی مشرک پیدا نہ فرمائی اللہ تیری توحید نو منن والے تیرے نبی دیاں سنتاں اپنان والے تیری راہ اندر شعراء تے علماء تے طلباء تے مسجدہ مدرسیاں تے خرچ کرنے والے پیدا فرماندہ ہی رہیں اللہ جڑے خرچ کر دے رہے انہاں نیکی دے کماں تے اللہ انہاں دے رزق وداندہ ہی رہیں عرش والیا ساڑیاں نمازاں ساڑے صدقات روزے سہریاں کرنا کرانا افطاریاں کرنا کرانا اعتکاف والیاں دے اعتکاف بہنا اللہ سارے دیا نیکیاں اپنی رحمت نال قبول و منظور فرما اللہ یا اللہ جو بندے تیرے کولو منگ دے نے اچھیاں نیک دعاواں اللہ سارے دیا دعاواں قبول فرما اللہم انکا عفو تحب العفو فاعف عنا آمین اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہم انکا عفو تحب العفو فاعف عنا رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمکما کما ربیانی صغیرا اللہم لا تقتلنا بغضبک ولا تہلکنا بعذابک وافنا قبل ذلك ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي دعا کر دے جانا جی عزم کر لیا اللہ دی توفیق دے نال بجری دا انتظام ہو گیا ماشاءاللہ سیمنٹ دا انتظام ہو گیا جی چھت واسطے ماشاءاللہ چھت واسطے سیمنٹ دا انتظام ہو گیا بجری دا انتظام ہو گیا سریا رہندا ہے تے شٹرنگ مزدوری وغیرہ ہیں جی کوئی ریت رہندی ہے تے کوئی دوست اپنی خوشی نال ہی کوئی ریت دا ٹرک ٹرالی بھیج دینا ہے جی اچھی ریت ہونی چاہیے چھت دے وچ آندی ہے اپنی خوشی نال تے 2 ٹرک ریت دے ہون نا 16 سینکڑے ریت ہوئے تے انشاءاللہ چھت پہ جائے گی چلو کوئی گھٹ واد ہوئی تو پھر انشاءاللہ کر لیں گے اس طرح کو ریت دا انتظام تے باقی سریے دا انتظام انشاءاللہ کرنا ہے رل مل کے کرنا ہے تے چھت پانی جی آپ ہوں انشاءاللہ اللہ کام شروع ہے ویکھ لو تھلے جاندے ویکھ لو تے کام شروع ہے ماشاءاللہ تے کافی کام ہویا پیا تھلے جڑے روم بننے سے نا مدرسے جتھے زکات خرچ ہو سکتی ہے مدرسہ بن رہا تھلے ٹھیک ہے اللہ سارے لوگ کوشش کرو آپ دنوں چ چھت پا لیے اللہ دے فضل نال انشاءاللہ اللہ راضی ہو جائے